نیمتاں دا ذکر پڑھنا چاہنا ہے قرآن پڑھیا کر جنت دے حوال دا ذکر پڑھنا چاہنا ہے قرآن پڑھیا کر جنت دے گلمان دا ذکر پڑھنا چاہنا ہے قرآن پڑھیا کر جنت دیا نیمتاں دا ذکر پڑھنا چاہنا ہے قرآن پڑھیا کر جنت دے قصور دا ذکر پڑھنا چاہنا ہے قرآن پڑھیا کر جنت دی وسعت دا ذکر پڑھنا چاہنا ہے قرآن پڑھیا کر جنت دیا نیمتاں دا ذکر پڑھنا چاہنا ہے قرآن پڑھیا کر جنت دے گلمان دا ذکر پڑھنا چاہنا ہے قرآن پڑھیا کر جنت دے حوال دا ذکر پڑھنا چاہنا ہے قرآن پڑھیا کر جنت دیا حوراں دا ذکر پڑھنا چاہنا ہے قرآن پڑھیا کر رب دی عظمت جاننا چاہنا ہے قرآن پڑھیا کر رب دی توقیر جاننا چاہنا ہے قرآن پڑھیا کر رب دی اللہم انی اسألک بأن لک الحمد لا الہ الا انت المنان بدیع السماوات والارض یا ذا الجلال والإکرام یا حی یا قیوم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين خدا دا کرم بے مثال ہویا قرآن آیات کمال ہویا خدا دا کرم بے مثال ہویا قرآن آیات کمال ہویا جبریل عرشاں تو قرآن لے آندا غاراں چ یاراں چ آ کے پڑھاوندا رہیا ٹھنڈ واقعی بڑی ہے ماننے ہیں بھائی بھی اسی تو اڑتے کو ظلم نہیں کر دے ٹھنڈ واقعی بڑی ہے لیکن ایڈے ٹھنڈے بھی نہیں بندے ہونا چاہیے دا کہ تسی ایک پاک اور پکیزہ اور بڑی سونی مجلس اندر بیٹھے ہو فرشتیاں دی لپیٹ اندر بیٹھے تو اچھی آنکھ خود رہا سبحان اللہ جبریل عرشاں تو قرآن لے آندا رہیا غاراں چ یاراں چ آ کے پڑھاوندا رہیا جبریل عرشاں تو قرآن لے آندا رہیا غاراں چ یاراں چ آ کے پڑھاوندا رہیا سکون قرآن نال ہویا قرآن آیات کمال ہویا تورات انجیل رب نے اتاری ہے جو سارے صحائف جو لگ دی پیاری ہے جو تورات انجیل رب نے اتاری ہے جو سارے صحائف جو لگ دی پیاری ہے جو قرآن بارے سوال ہویا قرآن بارے سوال ہویا قرآن آیات کمال ہویا صاحب
قرآن دا محمد پیارا ہے نام صلی اللہ علیہ وسلم صاحب قرآن دا پیارا محمد پیارا ہے نام فلکان دا راہی مدینے چکردہ آرام فلکان دا راہی مدینے چکردہ آرام تاک کے اس نو دیوانہ تاک کے اس نو دیوانہ بلال ہویا قرآن آیا تے کمال ہویا ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات و اعلی و برکت واسطے ہے حمد و ثنا دے بعد درود و سلام آقا دو جہان پیغمبر اعظم سید الانبیاء امام الانبیاء سرتاج الانبیاء میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے ہے احباب دی وقار اللہ رب رحمان دا نہایت ہی شکر ہے اور اس دا احسان ہے کہ اس دی توفیق و رحمت دنال اس پر فتن دور دے اندر اور بڑی ہی مصروفیت دے اندر اللہ پاک نے سانو توفیق دیتی ہے کہ اسی اللہ پاک دے کار اندر تشریف فرما ہاں دعا ہے جی میں آج ایتھے اکٹھے بیٹھے ہاں اللہ جنت اندر بھی اکٹھیاں کر دے اور میں شکر گزار ہاں میرے محترم پیارے بھائی حافظ اسامہ نواز صاحب کہ جنہ دی وسادت دے نال اس بندہ نچیز نو تسا حباب دے سامنے ہم کلام ہون دا موقع بخشے ہونا اور نہایت خوشی دی بات ہے کہ میری دائیں جانب تے بیٹھے ہوئے میرے برادر اکبر تایا زاد بھائی کاری جوید الرحمن محمدی صاحب حافظہ اللہ تعالی وہ بھی تشریف فرمانے دعا فرماؤ اللہ جتنے علماء تشریف فرمانے سب دی حفاظت فرمائے جتھے جتھے بھی کوئی دین دا کم کر رہا ہے اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے احباب ذی وقار میرے ذمہ جو موضوع لگایا گیا ہے وہ ہے شان قرآن دوستو اور بزرگو ہر شخص اہل شعور بیٹھا ہے کہ قرآن ایک ایسی کتاب ہے کہ کوئی بھی بندہ جدو ان دے نال جڑ گیا ہے پھر وہ خاص ہو گیا ہے عام نہیں رہا قرآن ایک ایسی کتاب ہے کوئی بھی چیز جڑی ان دے نال منسلک ہو گئی ان دے نال جڑ گئی وہ پھر عامہ شمار نہیں ہوندی بلکہ ایک آلہ بن جاندی ہے ان دا مقام ود جاندہ ہے کس طرح ورق ایک ہی ہوندہ ہے پیج ایک ہی ہے ایک ورق تو اخبار بن دی ان دیتے خبر شایع ہوندی ان دیتے خبر نامہ لکھیا جاندہ ہے دکانہ تے آندی ہے کراں تے آندی کراں وچ آندی ہے لیکن پیج ہوئی ہے ورق ہوئی ہے وہ اخبار زمین تے گر جائے پیران تھلے آ جائے حتیٰ کہ وہ دکاندار ان دے چو لپیٹ چیزاں بھی دین دینے مٹھائی والی دکان تے چلے جاؤ جیڑی بھی دکان ہے بیکری والی دکان تے ان اخبار چو لپیٹ کے چیز شاپر چو پا کے دینی انجی ہے نا جی بول دے جی نہیں اللہ تانو سارے نو مکہ مدینے لے جائے آگو انشاءاللہ لیکن پیج ہوئی ہے ورق ہوئی ہے پرنٹ ہون دیتے قرآن دا جملہ کلمات قرآن لکھیا گیا ہے
لیکن کسی دکاندار دی جرت نہیں ہے کہ ان دے اندر لپیٹ کے کوئی چیز کسی نو دے چھڑے. ورق کوئی ہے خاص کیوں ہویا کہ قرآن نال جڑ گیا, مقام کیوں مل گیا, لوگ عزت احترام دے نال زمین تو اٹھا کے کتے اچھی جگہ تے رکھ دینے, کیوں؟ قرآن نال جڑ گیا. ہن اکاڑے دے اندر بڑے بڑے مالی لحاظ نہ لوگ امیر بھی ہون گے, کوئی پروفیسر بھی بڑے سارے ہون گے, انجینئر بھی ہون گے, دولت مند بھی ہون گے, لیکن ایسا قاری حفیظ الرحمان بلور صاحب نو کیوں بلایا؟ قرآن نال جڑے انجی ہے نا جی. اے بندے کرسیاں تے کیوں بیٹھے نے, تسی بھی بندے ہو, اے بھی بندے نے, ہاں جی انجی ہے نا جی, اے بھی بندے نے, اے بھی انسان نے, تسی بھی انسان ہو سکتا ہے انہاں نالوں مالی لحاظ نال تواڈے اندر بندے تگڑے بیٹھے ہون, ڈاڈے بیٹھے ہون, زمین والے بیٹھے ہون, پیسے والے بیٹھے ہون, لیکن ایتھے کیوں بیٹھے نے؟ قرآن نال جڑ گئے نے. انہاں نو عزت تاں دتی گئی ہے. مصر دے کے قاری عبد الباسط رحمہ اللہ تعالی, انہاں اپنے انٹرویو اندر نا ایک بڑی پیاری گل سنائی ہے. آندے نے کہ انٹرویو والے نے سوال کیتا کہ تو ہمیں بڑی دیر ہوگی قرآن سنان دیا, تلاوت کر دیا, کو قرآن دا معجزہ تے دسو. توجہ فرمائے ذرا. کہنے لگے کہ مصر دے بادشاہ دا نام سی جمال عبد الناصر. میں نو کہنے لگے جی کہ تسی ذرا تیاری پڑھو, کپڑے شپڑے اپنے بیگ چ پاؤ, آپاں ذرا روس دے دورے تے جانا. کہنے لگے میں بڑا پریشان ہویا بھی اسلامی ملکاں چ میں تلاوت کردا رہنا تے روس دا دورہ اللہ ہی خیر کرے. کہنے لگے میں تیاری شہری کی تھی, وقت مقررہ تے اسی سفر دے اندر روانہ ہو گئے. میں رستے دے اندر پوچھیا, میں کہا جی خیر تے ہے جی کہ میں نو تسی کیوں نال لے کے جا رہے ہو؟ کہنے لگے بھی میں جدو پہلے دورے تے گیا سا نا, جدو میٹنگ ہو گئی, گلاں باتاں ہو گئیاں نا, پھر ایک کھانے والی جگہ تے کھانا کھان تے بعد وہ لوگ یہودی سن, کرسچن سن, سارے انہاں میں نو اپنے مذہب دی دعوت دیتی, انہاں میں نو اپنے فضائل دسے, اپنے مذہب دے دعوت دیتی کہ تسی عیسائی ہو جاؤ. تے میں انہوں نے گل کیتی بھی اگلی واری جدوں میں دورے تے آیا نا, میں تو انہوں انہاں ساریاں گلاں دا جواب دیاں گا. کہنے لگے میں بطور جواب تے انہوں لے کے جا رہے. کہنے میں کہا چلو اللہ خیر فرمائے. کہنے لگے کہ میں جدو اسی پہنچ گئے, کھانا شانا کھال گیا, پھر میٹنگ ہوئی, بیٹھ گئے. میں انہوں نے اشارہ کیتا چلو جی. کہنے میں کان تے ہاتھ رکھیا, سورہ مریم پڑھنی شروع کر دیتی. میں قرآن پڑھنا شروع کیتا, میں قرآن پڑھی گیا, او یہودی تے کرسچن روئی گئے. میں قرآن پڑھی گیا اور روئی گئے. جدوں تلاوت ختم ہو گئی نا تے میں او جمال عبد الناصر صاحب پوچھنے لگے, او بھئی تو آنوں کو سمجھ بھی آئی ہے کہ کوئی نہ ہو. کہندے جی سمجھتے دا پتہ نہیں پر سرور بڑا آیا ہے. ایک قرآن ایک ایسی چیز ہے, ایسی کتاب ہے, اندر اللہ رب الرحمن نے ایسی لذت رکھ دیتی ہے کہ جنہوں اگر کوئی انسان مسلمان شخص دلوں اور مقصد ہدایت لے کے سن دے تے اللہ پاک ان دے ہدایت والے رستے کھول چھڑ دے. توجہ فرمایا جی. میں اپنی گفتگو دا آغاز کرنے لگیا ہاں ایسے ہی نسبت دے نال اور ایسے ہی چند گزارشات تساں حباب دے سامنے رکھنیاں نے. پوری توجہ دے نال سماعت فرمایا جی. دعا کرو اللہ رب الرحمن شرح صدر عطا فرمائے, اللہ پاک قرآن و حدیث دے مطابق بیان کرن دی توفیق عطا فرمائے. ساؤنڈ والے پائی دے کے گزارش ہے کہ میں بار بار کہن دا عادی نہیں ہے, اللہ تانوں مکے مدینے لے جائے تے ایسے سال لے جائے تے ایسے مہینے لے جائے. تھوڑی جی آواز کھول دیو, اے آواز کھچ رہا ہے, بیس بند کر دیو, مہربانی, جزاک اللہ. توجہ. مالک کائنات نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے
اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا. توجہ میرے وال ذرا میرے وال ویکھو میرے وال ویکھو. کوئی نواں کام نہیں کر رہا, ٹیبل سیدھا کر رہا. میرے وال ویکھیا ذرا. مختصر جا وقت دے اندر اتنے وقت دے اندر میں چند گزارشات تواڈی بیٹی جناب والا اے موتی تواڈیاں چوڑیاں دی زینت کرنا چاہنا وا. ذرا کنا دیاں کھڑکیاں کھول کے انہاں دیاں ڈوریاں ذرا میرے وال کریا جے. پوری توجہ دے نال ذرا میرے وال ویکھیا جے. میری آنکھاں چکاں پا کے کنا نو میرے وال کر کے ذرا گفتگو سنیا جے. توجہ کر دے جانا. ایک گزارش میں شروع اندر کرنا چاہنا وا. میری گفتگو دے اندر میری تقریر دے اندر پاک پیغمبر دا نام بار بار آنا ہے, سونے نبی دا نام بار بار آنا ہے, کالی کملی والے دا نام بار بار آنا ہے. تے تسی کی کہنا ہے جناب محمد. پچھلے بھی بولو ذرا صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن نازل فرمایا. اللہ وحدہ لا شریک دا قرآن نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. اللہ پاک دا قرآن نے فرمایا لا ریب فیہ, اس کتاب اندر شک کوئی نہیں ہے. جویں اللہ دے خالق ہون اندر شک کوئی نہیں, ایویں اس کتاب اندر شک کوئی نہیں. جویں اللہ دے مالک ہون اندر شک کوئی نہیں, ایویں اس کتاب اندر شک کوئی نہیں. جویں اللہ دے مشکل کشا ہون اندر شک کوئی نہیں, ایویں اللہ دے اس کتاب اندر شک کوئی نہیں. اللہ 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 پاک دا قرآن کہہ رہے مدلل متقین. یہ قرآن متقین آستے ہدایت بن کر کے آیا ہے. اللہ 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 کائنات دیو لوگوں یہ قرآن نازل کرن دا مقصد یہ وے. اللہ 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 یہ قرآن جیڑا بندہ پڑھنا جائے انہوں ہدایت مل دی جائے. اللہ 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 قرآن نو بھیجن دا بنیادی مقصد یہ وے بنی نو انسان نو ہدایت مل جائے. متقین لوگ ان دے تو ہدایت حاصل کر لون. کائنات دیو لوگوں جیڑا بندہ اس قرآن نو ہدایت حاصل کر نواز دے پڑھ دائے نا اللہ پاک ہدایت نال نواز دے دینے. جیڑا بندہ اس قرآن نو ہدایت کرنا ہدایت یافتہ ہونا آستے سن دائے اللہ پاک اس بندے نو ہدایت یافتہ کر دے دینے. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی صحیح مسلم شریف دی حدیث سن دے جائیے نا. میرے پاک نبی نے فرمایا کہنا دیو لوگوں جیڑا بندہ اللہ پاک دے قرآن دی تعلیم سکھنا آستے, اللہ پاک دا قرآن سکھنا آستے, اللہ پاک دا کلام سکھنا آستے کروں نکل دائے نا. اللہ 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 وہ کروں نکل دائے اپنے گھر دے وچوں قدم باہر نکال دائے. اللہ پاک اس بندے واسطے جنت دے راستے کھول چھڑ دینے. کہنا دیو لوگوں ایتھے ہی بس نہیں ہے. اللہ پاک دے پاک پیغمبر کہہ رہے نے جیڑا بندہ قرآن دی تعلیم سکھنا سے باہر نکل دائے اپنا کاروبار چھڑ کے اپنے ماں باپ کو چھڑ کر کے آ جاندہ ہے. اللہ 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 اسائشہ نو چھڑ کر کے آندہ ہے. اللہ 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 جناب والا اپنی مصروفیات کی جنی دوستان تے یاران تے بیلیاں نو چھڑ کر کے آ جاندہ ہے. میرے پاک نبی نے فرمایا یہ جیڑا بندہ قرآن سکھنا آیا ہے اللہ دے نبی فرماتے نے کائنات دیاں ساریاں چیزیں دے آستے دعاواں کر دیاں نے. حتیٰ کہ سمندرہ دے وچ رہن والیاں مچھلیاں بھی یہ دے آستے دعاواں کر دیاں نے. اللہ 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 عبداللہ پردے عباسیہ اللہ پاک دا قرآن ہدایت بن کر کے آیا ہے. اللہ پاک دا قرآن ہدایت دین واسطے آیا ہے. اللہ دے قرآن دا دوسرا مقام سنیے نا فرمایا فقط بینتم من ربکم وہدی ورحمہ. سورہ لینا میں اللہ پاک دا قرآن نے فرمایا ہے جنی کتاب تو آڈے والا گئی ہے نا جنی کتاب قرآن مجید تو آڈے والا گئی ہے اے ہدایت بن کر کے آئی ہے, اے رحمت بن کر کے آئی ہے, اے ہدایت بن کر کے آئی ہے. کائنات دے لوگوں بڑے بڑے لوگ جناب والا گمراہ طبقے دے لوگ اس قرآن دے قریب آئے ہدایت یافتہ بن گئے. یہ دے قریب
عمر آئے رابے والا عدل دے پیکر بن گئے ان دے قریب ابو بکر آیا صدیق بن گیا اس قرآن دے قریب بلال آیا چلتا زمین تے وے پیران دیا ہر جنت اندر سنائی پہ دے دیئے اللہ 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 کائناتیوں لوگوں جڑے جڑے اس قرآن دے قریب آن دے گئے اللہ پاک اس طرح نواز دے گئے جڑے جڑے لوگ اس قرآن دے قریب آن دے گئے اللہ پاک ہدایت یافتہ کر دے گئے اللہ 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 یہ قرآن ایسی چیز ہے کائناتیوں لوگوں جس بندے نے نو ہدایت واسطے سنے ہیں نا اللہ پاک نے ہدایت مالا مال کر دیتا ہے صراط مستقیم عطا کر دیتی ہے اللہ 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 آئیے سن دے جائیے نا حضرت طفیل بن عمر رضی اللہ تعالیٰ توجہ میرے والد ذرا کرے آجی حضرت طفیل بن عمر رضی اللہ تعالیٰ یمن دے علاقے دے اندر ایک سردار نے ایک علاقے دے سردار نے ایک قبیلے دے سردار نے نا اللہ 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 تے شاعر نے ایک دن جو آئے طفیل بن عمر رضی اللہ تعالیٰ ان کر کے مکہ تشریف لے کر کے آئے اللہ پاک سارے مکہ مدینہ دکھائے عبداللہ پورالے میں نے لگ دے جانا نہیں چاہوں دے اللہ سارے امت کے مدینے لے جائے پامیں کل کر دے پامیں اج کر دے مولا ساڑیاں نصیباں وچ حج کر دے میں کہا بندے کون دے نہیں پہ ہل دے نہیں پہ میں شاک بھی بار چوڑ بھی تو آڑے آستے نہیں ذرا توجہ فرمایا نہیں اللہ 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 باؤں کل کر دے باؤں آج کر دے مولا ساڑیاں نصیباں وچ حج کر دے سونے نبی پاک بھی ایہو فرماندے نے حج کر لئیے تے گناہ چڑھ جاندے نے سونے نبی پاک بھی ایغو فرماندے نے حج کر لئیے تے گناہ چڑھ جاندے نے تو رحیم تو کریم اچھا سب کر دے مولا ساڑیاں نصیباں وچ حج کر دے اللہ اکبر اللہ اللہ توجہ کر دے جانا حضرت طفیل بن عمر رضی اللہ تعالیٰ کر کے مکہ دے اندر تشریف لے کر کے آئے مکہ دیا مشرکہ مکہ دیا کافران طفیل کو پکڑ لے کول بٹھا لے اللہ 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 میرے پاک نبی دے بارے اندر بدگمانیاں دے کنہ دے اندر انہ دے کنہ اندر پانیاں شروع کر دی دیا میرے پاک نبی دے بارے اندر انہ مخالف تواریاں گلنا کرنیاں شروع کر دی دیا میرے پاک نبی دے خلاف گلنا کی دیا حضرت طفیل بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے نال حضرت طفیل بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے جناب والا کان پرے نے انہ لوگاں نے میرے پاک نبی دی مخالفت کر دیا ہویا اللہ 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 حضرت طفیل بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے اچھائے گالے ایک دن میرے پاک نبی مسجد حرم کے اندر نماز ادا پہ کر دینے نا میرے پاک نبی نماز پہ ادا کر دینے عمر بن طفیل بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کر کے گزر ہوئے انہاں کان لگان کے سنے کون تے کی پیا کر دے میرے پاک نبی حرم کے اندر نماز پہ ادا کر دینے اللہ پاک دا کلام پہ پڑھ دینے اللہ پاک دا قرآن پہ پڑھ دینے سنے نبی دی زبان تے رب دا قرآن ہے اثر نہ کردہ تے کیوں نہ کردہ اللہ دے پاک نبی قرآن پہ پڑھ دینے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہ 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 حضرت طفیل بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ہند کر کے اللہ دا قرآن سنے تے سنے نبی دی زبان جو سنے جڑیاں بدگمانیاں دین اندر لے کے آئے سننا وہ تے شرمندہ شروع ہو گئے شرماؤں لگ بئی میں اس نبی دے بارے اندر بدگمان ہو گیا اللہ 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 میرے پاک نبی ہند کر کے نماز ادا کی تھی اپنے گھر کی طرف جا رہے ہیں پیچھے پیچھے طفیل بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نا اگے اگے میرے پاک پیغمبر جا رہے ہیں میرے نبی جدوں گھر دے قریب گئے نے نا پیچھے نظراں پائیاں ویکھیا بندہ میرے کون پیچھے آ رہے جا کر کے عرض کی جی میرا نام طفیل ہے میرا نام طفیل ہے میں یمن دے علاقے دے وچوں آیا ہوں میں یمن دے فلاں علاقے دا سردار ہاں جی کہیں جانا ہویا ہے آکھیا جی میں جدوں آیا سا نا تواڈے بارے اندر کفار والیاں گلاں کیتیاں انہاں مشرکاں تواڈے بارے اندر گلاں کیتیاں میں بدگمان ہو گیا میں بھی تواڈے خلاف ہو گیا لیکن جڑیاں تسی جملے تے کلمات تے کلام پڑھیا ہے نا ان دی ذرا میں تفصیل تے دسونا میرے پاک نبی نے اے رب دا قرآن دوبارہ
پڑھے سورہ خلاص دوبارہ پڑھیے سورہ فلق دوبارہ پڑھیے عمر بن حضرت طفیل بن عمر رضی اللہ متعالی عنہ اکھاں چوں آنسو جاری ہو گئے انج کر کے ہاتھ نکال لیا میرے نبی نال بیعت کیتی ہے کلمہ پڑھ کے تے دار اسلام اندر داخل ہو گئے نے سنیا کی اساں زندگیاں گزارتیاں ساڑھے اندر تبدیلیاں کوئی نہیں اساں زندگیاں گزارتیاں قرآن سن دیاں اساں نمازی نہ بن سکے اساں زندگیاں گزار دیتیاں قرآن سن دیاں سونیاں ویرا اساں باحیا نہ بن سکے اساں زندگیاں گزار دیتیاں قرآن سن دیاں اساں ہدایت یافتہ نہ ہو سکے اللہ اللہ توجہ کرتے جانا تحفظ نسواں ایک رسالہ ہے بڑا پیارا رسالہ ان دے اندر ایک واقعہ ہے ایک عورت دا نام ہے مریم اے جناب امریکہ دے یونیورسٹی دے اندر تعلیم یافتہ سی اوتے تعلیم حاصل کر دی سی ایک کرسچن سی لیکن ان دی دوستی مسلمان لڑکیاں دے نال ہوگی میں گل کر رہا کہ قرآن ہدایت بن کر کے آیا توجہ کرے جی ذرا یہ اور جڑی یہ لڑکی ہے ان دی دوستی مسلمان لڑکیاں نال ہو گئی ایک دن انجویا ہے رمضان المبارک دا مہینہ ہے یہ لڑکی ہے جناب والا مسلمان جڑیاں اور لڑکیاں نے انہاں دے گھر آئی ہیں کو کھانو چیز بھی لے کے آئی ہیں تحفے دے تحائف لے کر کے آئی ہیں اے مریم نا اے محترمہ مریم صاحبہ اپنے ایمان لے آندہ واقعہ خود بیان کرتی ہیں آندیاں نے جدو میں انہاں دے گھر اندر تشریف لے کے آئی جدو میں آگئی یہ سارے روزے دار نے میں بڑی تعجب نال ویکھیا سارا دن مسلمان کے گزار دینے بھوکیاں آندھی اس دن میں جناب کچھ دیر بیٹھی رہی پھر واپس چلی گئی انہاں لڑکیاں مسلمان جڑیاں نے نا انہاں نے دوبارہ انہوں جناب والا انوائٹ کی تا دعوت دیتی ہے وہ کرسچن عورت جناب والا انہاں دے گھر اندر دوبارہ آئی ہے سارا دن بیٹھی رہی ہے افطاری دی دعوت ہے جو تو شامہ پہیاں نے نا انہاں مسلمان لڑکیاں نے رب دے قرآن دی تلاوت لگا دیتی ہے عبداللہ پور دے آباسیاں کاش کے تیری تے میری بیٹی اجرمتہ قرآن سننے والی بن جائے کاش کے تیری تے میری بہنہ حیادار بن جائے کاش کے تیری تے میری بیٹی آج قرآن پڑھنے والی تے قرآن سننے والی بن جائے اللہ دی قسمیں تے موبائلہ نے تے ٹک ٹوکرہ نے آ کر کے تبائیاں مچا دیتیاں ساڑھے وچوں حیاواں مکا دیتیاں ساڑھے وچوں شرمہ مکا دیتیاں اور قرآن تے شرم لے کر کے آیا قرآن تے ہدایت لے کر کے آیا قرآن تے حیا لے کر کے آیا اللہ اے مریم بیان کر دیئے میں قرآن سننا شروع کر دیتا یہ قرآن دی تلاوت بھی چل دیئے چل دیئے میں سن دی جا رہی ہاں تو دعایت پڑھی نا فَبِعَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ میں قرآن سنی جا رہی ہیں قرآن سنی جا رہی ہیں تے روئی جا رہی ہیں کل مختصر حتیٰ کہ قرآن سن دیاں کلمہ پڑھ کے مسلمان ہو گئیاں یہ قرآن ہدایت بن کر کے آیا یہ قرآن رہنمائی بن کر کے آیا اللہ اور قرآن دلان دے زنگ اتارے ڈوبتے ہوئے بیڑ تارے نال تینو آوازاں مارے نال تینو آوازاں مارے نہیں لوڑا کدرے جان دیاں گلہ جے رب نال کرنیاں نے ایتا پڑھ لو قرآن دیاں گلہ جے رب نال کرنیاں نے ایتا پڑھ لو قرآن دیاں حشر دی ہاڑے حافظانو رب نے وکھرا تاج دینا ہے جنت دے وچ کانیانو رب نے وکھرا راج دینا ہے پڑھتے جاؤ چڑھتے جاؤ پڑھتے جاؤ چڑھتے جاؤ اور لٹو رحمتہ رحمان دیا گلہ جے رب نال کرنیاں نے ایتا پڑھ لو قرآن دیا اللہ میرے پاک پیغمبر جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीना पाक के अल्लाह पाक ने कुरान नाज़िल फरमाया। अल्लाह दा कुरान हिदायत बन करके आया, ये अल्लाह पाक दा कुरान रहमत बन करके आया है। अल्लाह अल्लाह कौन कह रहे? व इन्नहु लहुदन व रहमतुल लिल मुमिनीन। अल्लाह पाक दा कुरान ईमान वाले वास्ते रहमत बन करके आया है, ईमानदारा वास्ते अल्लाह पाक दा कुरान रहमत बन करके आया है। कुरान दा दूसरा मुकाम है व इन्नहु लहुदन व रहमतुल लिल मुहसिनीन। अल्लाह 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 फरमाया, ये अल्लाह पाक दा कुरान नेक लोगां वास्ते रहमत बन करके आया है। अब्दुल्ला पुर दे अब्बासी जरा मेरे वाल वेखे ना जरा, बंदा दुनिया ते जिंदगी गुजारदा है ना अपनी जिंदगी नू खुशहाल करने वास्ते, बाइज्जत जिंदगी गुजारने वास्ते हर बंदा अल्लाह दी रहमत दा मोहताज है। अपना रोजगार अच्छा तलाश करने वास्ते हर बंदा अल्लाह दी रहमत दा मोहताज है। अपने कारोबार अंदर बरकत वास्ते हर बंदा अल्लाह पाक दी रहमत दा मोहताज है। अल्लाह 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 हर बंदा अल्लाह पाक दी रहमत दा मोहताज है। अज़ाब कब्र तो बचने वास्ते, बरज़खी जिंदगी सुकून नाल गुजारने वास्ते हर बंदा अल्लाह दी रहमत दा मोहताज है। अगर इस जिंदगी तो बाद वाली जिंदगी देखिए, मैदान हशर की सख्ती तो बचने वास्ते हर बंदा अल्लाह दी रहमत दा मोहताज है। कायनात दे लोगों, ये जिंदगी दे तीन ऐसे कदम ने, तीन ऐसे हिस्से ने जिथे अल्लाह पाक दी रहमत दा हर बंदा मोहताज है। ते कदों रहमत होनी है? माशाअल्लाह जी, माशाअल्लाह, अहलन व सहलन मरहबा जी, आया नो जी, माशाअल्लाह, दीदार फरमाओ जी। कारी हफीजुर रहमान बलोच साहब माशाअल्लाह तशरीफ लेके आ चुके ने। ए आग ने ते मैं चलिया वा। माशाअल्लाह दुआ फरमाओ अल्लाह कारी साहब दा आना कबूल फरमाए। अल्लाह पाक कारी अल्लाह पाक कारी साहब दी हिफाजत फरमाए। अल्लाह इन्हां दी जवानी अंदर बरकत पाए। अल्लाह कारी साहब दे वालिद साहब नू सेहत वाली, ईमान वाली, सलामती वाली, अमन वाली लंबी जिंदगी अता फरमाए। तवज्जो फरमाया जी। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीने पाक थी अल्लाह पाक ने कुरान नाज़िल फरमाया, फरमाया व इन्नहु लहुदन व रहमतुल लिल मुमिनीन। ये कुरान रहमत बन करके आया है। हर बंदा अल्लाह पाक दी रहमत दा मुहताज है। हर बंदा अल्लाह पाक दी रहमत दा मुहताज है। अल्लाह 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 हर बंदा अपनी जिंदगी नू खुशहाल गुजारने वास्ते, हर बंदा अपने कारोबार अंदर बरकत वास्ते, कारोबार दे मामलात दे अंदर संजीदगी दे अंदर सुकून ते इत्मीनान वास्ते हर बंदा अल्लाह पाक दी रहमत दा मुहताज है। अल्लाह पाक ने कुरान अंदर फरमाया है, साडी रहमत उन्हां लोगां वास्ते वे जेड़े लोग कुरान नाल जुड़ गए। साड़ी रहमत होना वास्ते वे अल्लाह दी रहमत होएगी ते जिंदगी खुशहाल हो जाएगी। अल्लाह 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 दी रहमत होएगी ना ते जनाबे वाला बंदा अज़ाबे कब्र तो बच जाएगा। अल्लाह दी रहमत होएगी ना बंदा मैदान हशर दे अंदर हशर दी सख्ती तो बच जाएगा। अल्लाह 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 कायनात दे लोगों, अल्लाह दियां जदों रहमतां होंदियां ने फिर अल्लाह पाक बंदे नूं दुनिया अंदर भी इज़्ज़त अता करदे ने। अल्लाह पाक दियां जदों रहमतां होंदियां ने ना, अल्लाह पाक दियां जदों रहमतां ने अल्लाह पाक बंदे नूं आखिर दे अंदर भी जनाबे वाला इज्जत अता करेगा। अल्लाह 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 तवज्जो करते जाना। मेरे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ते जनाबे वाला हदीस सुनते जाना। अल्लाह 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 इब्रानी दी रवायत है। मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, ए जेड़ी अल्लाह पाक दी किताब कुरान है ना, एंदे एक सिरा अल्लाह दे हाथ अंदर है, दूसरा सिरा तुहाडे हाथ अंदर है। इनू मजबूती दे नाल पकड़ी रखिया जे, अल्लाह दियां रहमतां तुहाडे ते रहणगियां, कदी गुमराह नहीं होवोगे। अल्लाह दियां तुहाडे ते रहमतां रहणगियां, कदी सिराते मुस्तकीम तो नहीं बदलो
بدلو گے اللہ دیاں تو آڈے تے رحمتہ رہن گیاں ساری زندگی اللہ کے سامنے چکن والے بن جاؤ گے اللہ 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 تو اللہ پاک دی رحمت ہوندی ہے نا لوگو بیماران بھی شفاواں مل جاندیاں نے تو اللہ پاک دی رحمت ہوندی ہے نا لوگو جناب والا دکھیاں دے دکھ دور ہو جاندے نے تو اللہ پاک دی رحمتاں ہوندیاں نا لوگو کاروبار اندر برکتاں پہ جاندیاں نے تو اللہ پاک دی رحمتاں ہوندیاں نے نا کائنات دے لوگو زندگی خوشحال ہو جاندی ہے زندگی دے اندر تبدیلیاں آ جاندیاں نے کہ اللہ پاک دی رحمت تو ہوندی ہے جو بندہ قرآن نال جڑ جائے اللہ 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 میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا حشر دا دن ہوئے گا اللہ پاک دے سامنے قرآن تین چیزاں دے مطالبات رکھ دے گا قرآن سفارش کرے گا اللہ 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 کنہ لوگاں دی جڑے لوگ اللہ پاک دے قرآن نو سینے نہ لاندے رہے جڑے لوگ اللہ پاک دے قرآن نو پڑھ دے رہے ایک اور حدیث میرے ذہن اندر آئی ہے ایک تو پہلے میں سنانا چاہنا ہوا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک دو ایسے لوگ نے جنہ دی اللہ پاک بذات خود رشد کر دینے تے فخر کر دینے کیوں کر دینے فرمایا ایک وہ بندہ جنہوں قرآن دا علم تے دن تے رات قرآن پڑھ دے ایک وہ بندہ جنہوں اللہ پاک نے مال تے دولتہ نہ نوازے دن رات اللہ دے رستے دے اندر دیندہ ہے اللہ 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 میرے پاک نبی نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا یہ قرآن آکھے گا اللہ ایس حافظ قرآن تے کاری قرآن عزت والا تے سونا لباس پہنا دے فرمایا اللہ پاک انہوں عزت والا تاج پہنان گے عزت والا لباس پہنان گے پھر قرآن مطالبہ کرے گا اللہ پھر عزت والا لباس پہنا دے پھر جناب والا عزت والا لباس پہنایا جائے گا امام ترمذی رحمہ اللہ تعالی ترمذی شریف اندر روایت نکل کر دنے فرمان دنے تیسرا مطالبہ قرآن اللہ پاک نال کرن گے اللہ اس بندے تے راضی ہو جا اللہ پاک اس بندے تے راضی ہو جان گے کیڑا بندہ ہے جن دے کول گڈیاں بڑیاں نہیں کیڑا بندہ ہے جن دے کول دولتاں بڑیاں نہیں جن دے کول قرآن والی دولت ہے جن دے کول قرآن ہے جن دے سینے اندر قرآن ہے جن نے ساری زندگی قرآن نال پیار کی تھا جن نے ساری زندگی قرآن نال محبت کی تھی صبح سے شام قرآن دیاں تلاوتاں کی تھیاں اللہ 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 میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میری امت دے اندر فتنے بڑے آن گے میری امت نو بڑے فتنیاں دا سامنا ہوئے گا لیکن دجال سے فتنے نالوں بڑا فتنہ قیامت کا کوئی نہیں آئے گا لیکن اس فتنے تو بچنا آستے بھی بچاؤ آستے بھی اللہ پاک نے قرآن دسے ہے فرمایا جڑا بندہ سورہ کہف پڑھدا رہے گا سورہ کہف دی تلاوت کردا رہے گا کبھی بھی جناب والا انہاں فتنیاں دے اندر مبتلا نہیں ہوئے گا اللہ پاک دا قرآن ہدایت بن کر کے آیا اللہ پاک دا قرآن رحمت بن کر کے آیا اللہ دی قسم قرآن گھر اندر پڑھیا جائے اللہ دیاں رحمتاں نازل ہو جاندیاں نے قرآن جناب والا سفر اندر پڑھیا جائے اللہ دیاں رحمتاں نازل ہو جاندیاں نے قرآن دکاندار جناب والا دکان اندر پڑھیا جائے اللہ دیاں رحمتاں نازل ہو جاندیاں نے اور جناب قرآن جتے بھی پڑھیا جائے اللہ پاک دیاں رحمتاں ہو جاندیاں نے قرآن ایتھے پڑھیا جا رہے تھے ایتھے بھی اللہ دیاں رحمتاں ہو رہی ہیں بڑیاں مجلساں لگ دیاں نے دنیا اندر اللہ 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 کتے تاش دی مجلس ہے کتے جناب والا شراب دی مجلس ہے کتے گپ شپ دی مجلس ہے لیکن انہاں مجلساں دے وچوں سب نالوں اعلیٰ مجلس ہوئے جتے قرآن پڑھیا جا رہے ہیں میں صدقے قرآن دکاری تو قرآن دی محفل پیاری تو میں صدقے قرآن دکاری تو قرآن دی محفل پیاری تو اے تیرا رحمت رب دی وسدی اے تے آلہ ہے دنیا ساری تو او قرآن جتھے پڑھیا جاوے اور تیرا حمد بھر بھر پئی آوے اور قرآن جتھے پڑھیا جاوے اور تیرا حمد بھر بھر پئی آوے جماعت فرشتی اندی آوے آتے یاد خدا خود فرماوے آتے یاد خدا
خدا خود فرماوے میں صدقے بارش انواری تو میں صدقے قرآن دکاری تو میں صدقے قرآن دکاری تو اللہ اکبر اللہ اللہ اور جیتے سینے وچ قرآن نہیں او مردہ دل کوئی جان نہیں او دلی اندھیرے اندر ڈوبیا ہویا ہے او دلی ہی صراط مستقیم تو ہٹے آیا ہے او دل ہدایت یافتہ نہیں ہے جس دل قرآن نہ لگیا ہوئے جڑے دل اندر عبدہ قرآن نہ ہوئے جس دل اندر عبدہ قرآن دی محبت نہ ہوئے اللہ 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 توجہ کرتے جانا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قرآن نال محبت کی تھی میرے نبی دے صحاب نے قرآن نال محبت کی تھی اللہ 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 توجہ کرتے جانا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک حافظ قرآن و استانہ نواز دیں گے کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک قاری قرآن و استانہ نواز دیں گے اللہ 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 اور جس سینے وچ قرآن نہیں او مردہ دل کوئی جان نہیں جس پڑھ کے قرآن نو چھڑ دیتا جس پڑھ کے قرآن نو چھڑ دیتا او دے ورگا کوئی شیطان نہیں اللہ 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 قرآن نال پیار کرنے والے بن جاؤ قرآن نال محبت کرنے والے بن جاؤ قرآن اللہ پاک دا قرآن ہدایت بن کر کے آیا اللہ دی رحمت بن کر کے آیا قرآن شفا بن کر کے آیا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا وَشِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ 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 قرآن نال محبت کریا کر قرآن نال پیار کریا کر قرآن جناب والا اس عظمت ہے قرآن شان ہے قرآن ہدایت ہے قرآن حیا ہے قرآن عزت ہے قرآن توقیر ہے قرآن اعلیٰ ہے قرآن نال جڑا جڑ گیا ہو بھی اعلیٰ ہے جڑا قرآن نال جڑ گیا ہو بھی خاص ہے قرآن توقیر ہے قرآن حیا ہے قرآن شرم ہے قرآن برم دا درس ہے اللہ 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 قرآن عظمت ہے قرآن شان ہے جنت دا تذکرہ پڑھنا چاہنا ہے قرآن پڑھیا کر جنت حوار دا تذکرہ پڑھنا چاہنا ہے قرآن پڑھیا کر جنتیاں حوران دا تذکرہ پڑھنا چاہنا ہے قرآن پڑھیا کر جنتیاں نعمتاں دا ذکر پڑھنا چاہنا ہے قرآن پڑھیا کر جنت حوار دا ذکر پڑھنا چاہنا ہے قرآن پڑھیا کر جنت گلمان دا ذکر پڑھنا چاہنا ہے قرآن پڑھیا کر جنتیاں نعمتاں دا ذکر پڑھنا چاہنا ہے قرآن پڑھیا کر جنت قصور دا ذکر پڑھنا چاہنا ہے قرآن پڑھیا کر جنت وسعت دا ذکر پڑھنا چاہنا ہے قرآن پڑھیا کر جنتیاں نعمتاں دا ذکر پڑھنا چاہنا ہے قرآن پڑھیا کر جنت گلمان دا ذکر پڑھنا چاہنا ہے قرآن پڑھیا کر جنت حوار دا ذکر پڑھنا چاہنا ہے قرآن پڑھیا کر جنتیاں حوران دا ذکر پڑھنا چاہنا ہے قرآن پڑھیا کر رب دی عظمت جاننا چاہنا ہے قرآن پڑھیا کر رب دی توقیر جاننا چاہنا ہے قرآن پڑھیا کر رب دی اسماء جاننا چاہنا ہے قرآن پڑھیا کر رب دی صفتاں جاننا چاہنا ہے قرآن پڑھیا کر رب دی عظمت جاننا چاہنا ہے قرآن پڑھیا کر رب دی رحیمی جاننا ہے قرآن پڑھیا کر رب دی کریمی جاننا ہے قرآن پڑھیا کر رب دا خالق ہون دا تعارف جاننا ہے قرآن پڑھیا کر عرش عظیم دا تعارف جاننا ہے قرآن پڑھیا کر احوال جہنم جاننا چاہنا ہے قرآن پڑھیا کر احوال جنت جاننا چاہنا ہے قرآن پڑھیا کر عالم برزخ جاننا چاہنا ہے قرآن پڑھیا کر عالم حشر جاننا چاہنا ہے قرآن پڑھیا کر سدرۃ المنتہا جاننا چاہنا ہے قرآن پڑھیا کر بیت المعمور جاننا چاہنا ہے قرآن پڑھیا کر قرآن دی عظمت جاننا چاہنا ہے قرآن پڑھیا کر انبیاء دی عظمت جاننا چاہنا ہے قرآن پڑھیا کر اولیاء دی عظمت جاننا چاہنا ہے قرآن پڑھیا کر اولیاء دی اوصاف جاننا چاہنا ہے قرآن پڑھیا کر دنیا دا مقصد جاننا چاہنا ہے قرآن پڑھیا کر اعلیٰ بندہ کونے جاننا چاہنا ہے قرآن پڑھیا کر جنت کلنوں ملنی ہے یہ جاننا چاہنا ہے قرآن پڑھیا کر رزق اندر مال پر برکت چاہنا ہے قرآن پڑھیا کر کاروبار اندر برکت چاہنا ہے قرآن پڑھیا کر دل نو تسکین چاہنا ہے قرآن پڑھیا کر دل نو اطمینان چاہنا ہے قرآن پڑھیا کر دل کے اندر خوشیاں چاہنا ہے قرآن پڑھیا کر قبر اندر آرام چاہنا ہے قرآن پڑھیا کر قرآن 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 ایسی کتاب ہے رب کبریا دی قسم اللہ دی زمین تے قرآن جیسی سونی کتاب کوئی نہیں قرآن جیسا سونا خزانہ کوئی نہیں یہ قرآن ہے یہ کیا ہے
قرآن نال پیار کیجئے، قرآن نال محبت کیجئے. آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا. آمن لے قرآن دا کہنا جے جنت وچ گھر لینا. آج من لے قرآن دا کہنا جے جنت وچ گھر لینا. چھٹ رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی. چھٹ رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی. تے نوراوی دین سلامی، تے نوراوی دین سلامی پال سنت والا کہنا. آمن لے قرآن دا کہنا جے جنت وچ گھر لینا. اللہ اللہ اللہ. آخری پیغام تے گل مکائیے. میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ کرتے جانا. اے پاک و ہند برسگی جنی تاریخ دا مطالعہ کرنے والے بندے، ہسٹری نو جاننے والے بندے میری گل دے نال متفق ہون گے. قرآن ہدایت بن کر کے آیا، قرآن رحمت بن کر کے آیا، قرآن شفا بن کر کے آیا، قرآن جذبہ ایمان لے کر کے آیا. اللہ اللہ اللہ. اے سرزمین پاک و ہند برسگی دے دور اندر جناب والا جدوں انگریز دی حکومت سینا اللہ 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 دن گزر دے گئے. اللہ اکبر اللہ اللہ. علماء حق نے انگریز نو آکھیا اساں تواڈے نال رہ نہیں سکدے، تواڈا ساڈا کچھ بن جو نہیں بندا پیا، اسی تواڈے نال رہ نہیں سکدے، اسی مطمئن نہیں ہاں. حد تک جنگ لگ گئی. اللہ اللہ اللہ. اے تیرے لاہور دی بادشاہی مسجد سید دے اندر پھانسی دا پھندا لگایا گیا. ایتھے علماء حق نو لیا کر کے پھانسی دتی جاندی کیوں؟ اے قرآن پڑھن والے سن، اے قرآن نال محبت کرن والے سن. اللہ اللہ اللہ. ایتھے لیا کر کے علماء حق نو پھانسی دتی جاندی. اور تے سید دے اندر کھڑا ہو کے عورتاں تے کڑیاں دے نال فوٹو کھچیاں جان ہے. کدی ابو بادشاہی مسجد تے سید دے کولوں سوال تے کریا کرنا اونے کی ویکھیا. اللہ اللہ اللہ. رابے والا پھانسی دتی جاندی. آخر کار انگریز تھک گیا، کہن لگیا اے لوگ نہیں ہٹ دے، اے تے مقابلہ پورا بے کر دینے. بنے گا کی انہاں کول ہے کی ہے، وجہ کی ہے جڑا اتنا مضبوط ہو کر کے ساڈے نال جنگ پہ کر دینے. کہن لگے انہاں کول قرآن ہے. انہاں کول کی ہے؟ اچھی آنکھوں دا پچھلے بھی بولو، اچھی آنکھوں کی ہے؟ انہاں کول قرآن ہے. اچھا انہیں ایک تحریک بنائی. انہیں کہا جی تحریک دا نام رکھ دیتا ہے قرآن جلاؤ قرآن مکاؤ. اللہ اکبر اللہ اللہ. ساتنا بے والا برسگیر دے کونے کونے تے قرآن نو کٹیاں کیتا گیا ہے، قرآن نو جلایا جا رہے. اللہ اللہ اللہ. کیسا جناب والا توجہ کر دے جانا. آج ساڑھے سامنے بھی اللہ پاک دے قرآن دیاں بے حرمتیاں ہوں دیاں. اللہ اللہ اللہ. آج جناب والا ساڑھے علماء نو کچھ سمجھے ہی نہیں جاندا. ساڑھے حکمران جناب والا ہر حکومت دے میوں میوں کرتے نظر ہوندے نے، ڈب کے نہیں مارتے. قرآن دی بے حرمتی ہوندی خاموش رہندے نے. ساڈے تے سوال اس وجہ تو آیا کیوں؟ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویدعو بہ آخرین. اللہ دے پاک نبی نے فرمایا کائنات دے لوگوں ایک کتاب دے ذریعے اللہ پاک لوگاں نو عزت بھی عطا کرے گا، ایک کتاب دے ذریعے اللہ پاک لوگاں نو ذلیل بھی کر دے گا. اللہ اللہ رو کیڑی کتاب ہے؟ اللہ پاک دا قرآن ہے. علماء حق نو شہید کر دیتا گیا، پھانسیاں تے لٹکا دیتا گیا، قرآن کو جلا دیتا گیا. انہاں دے ذہن اندر ایک گل آ گئی قرآن مک گیا ہے، نہ ہوئے گا نہ پڑھن گے نہ جذبہ آئے گا. اللہ اللہ اللہ. وقت گزریا دلی شہر دی مسجد دے اندر ایک بندہ قرآن پیا پڑھدا ہے. قرآن پڑھ رہا ہے. انگریز دا چیلا کولوں لنگیا. انہوں نے کہا آواز کتوں آ رہی ہے؟ جی ادھروں آ رہی ہے. مسجد اندر داخل ہویا. کی پڑھیا جا رہا ہے؟ جی قرآن پڑھیا جا رہے ہیں. قرآن تے جلا دیتے نے. ایک انج پڑھ رہا ہے. کتوں بیٹھ کے پڑھ رہے آندے نے قرآن پڑھ رہا ہے. ویکھدا کتوں بھی نہیں پیا ہے تے نبی نہ ہے. اے تساں الماریاں آلے جلا دیتے نے، سینیاں والے نہیں جلا سکے. اللہ اللہ اللہ. دلی جناب والا دلی شہر دی مسجد دے اندر اے نبی نہ بیٹھ کر کے اللہ پاک دا قرآن پڑھ رہے. اللہ اللہ اللہ. توجہ کر دے جانا قرآن پڑھ رہے. یا ایوہ المزمل قم اللیل الا
قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا إن لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا. ایک کی پاڑ ہو رہا ہے. مورخین لکھتے نے تاریخ نگار لکھتے نے آخرکار انگریز نو پجنا پیا آخرکار انگریز نو دوڑنا پیا. یہ قرآن ایسی کتاب ہے ہدایت والی کتاب ہے رحمت بن کر کے آئی ہے. یہ قرآن اندر شفا ہے. قرآن انقلابی کتاب ہے. قرآن جذبہ ایمان لے کر کے آئی ہے. اللہ دی قسمیں جڑے قرآن اور محبت کرنے والے اللہ پاک دنیا تے بھی عزت عطا کر دیں گے. اللہ پاک آخرت اندر بھی عزت عطا کر دیں گے. اللہ توجہ کرتے جانا آخری گل گل مکائیے. میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ گناہ نال جڑ گیا خاص نہیں ہے خاص بن گیا عام نہیں رہ گیا. جڑا بندہ قرآن نال منسلک ہو گیا اللہ پاک دنیا تے بھی عزت دین گے آخرت اندر بھی. کرم کرے سی اللہ فرمے سی اج قرآن تو پڑھ دا جا. کرم کرے سی اللہ فرمے سی اج قرآن تو پڑھ دا جا. جنت والیاں سونیاں منزل چڑھ دا جا. بخشش دا تاج پوانا ہے بخشش دا تاج پوانا ہے اللہ حافظ نو فرمانا ہے. بخشش دا تاج پوانا ہے اللہ حافظ نو فرمانا ہے. آج میرا بندہ آج تیری پوری آس ہو سی تیرا مقام آج جیتے والناس ہو سی. اچھی بولو رات اچھا کہہ کو سبحان اللہ. قاری صاحب نے بیان کرنا تاکہ جاگ جاؤ. توجہ فرما ذرا پچھلے بندے بھی اچھی آنکھو ذرا سبحان اللہ. ہاتھ تاں کر کے آنکھو سبحان اللہ. کرم کرے سی اللہ فرمے سی کرم کرے سی اللہ فرمے سی آج قرآن تو پڑھ دا جا. جنت والیاں سونیاں منزل چڑھ دا جا. جیویں چاند رب رحمان تیرا تو ماں ترتیب قرآن سنا. جیویں چاند رب رحمان تیرا تو ماں ترتیب قرآن سنا. آج انج پڑھ جویں دنیا تے پڑھدا ہاں آج میں پڑھ جویں دنیا تے پڑھدا ہاں. میرے کلام نو چومدا ہاں نال پڑھدا ہاں. کرم کرے سی اللہ فرمے سی اج قرآن تو پڑھدا جا. وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. اللہ کو دعا ہے اللہ رب العالمین سنو قرآن نال محبت کرن دی توفیق عطا فرمائے. قرآن نال پیار کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.